گردش کریں دے کوئی پلاٹ ودا چکر مریں دے اگر چکر نہیں مریں دا ترب دے گھر چ نہیں مریں دا ادھائیں رکوع سجود کرنے انسان دے قلب کو بھی سکون مل دے انسان دے جسم کو بھی سکون مل دے کیونکہ رکوع کرنے جرے ویلے خدا دے نال تعلق بن دے نظام بن دے ربط مل دے ہوں دے ویتا انسان دی بخشش ہے سبحان اللہ قرآن نے کیا کہ یا ایھا الانسان ما غرک بربک الکریم اے انسان تو میری قربت کو چھوڑ کے تو زمانت میں سکون ودا تلاش کرے نہیں نہ تے کو محلات وچ سکون مل سی نہ کلب وچ سکون مل سی نہ بازارے دے وچ سکون مل سی نہ محلات وچ سکون مل سی نہ عیش و عشرت دی زندگی تے کو سکون مل سی اگر تے کو سکون چاہے تے کو چاہیدا ہے اگر تو سکون چاہنے سکون رب دے ذکر چ یاد نبی چ سبحان اللہ سبحان اللہ کیا کہ اگر منگ رب تو دے یار دینا ہنج ڈھان تو پہلے دے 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 ہمیں نیت نماز قیام چ منگ یعنی منگن دا ایک رنگ اڑسا ہے اگر تو منگ سے قیام تمل سی اگر منگ سے تو رکوع تمل سی اگر تو منگ سے سجدے دے تمل سی اگر منگ سے تو اتحیات تمل سی مگر رب تو ضرور کر تعلق وسیع کر رب رحمان کو راضی ضرور کر منگن دی کوشش ضرور کر منگنا تیڑا کم میں عطا کرنا رب رحمان دا کم ہے سبحان اللہ ادے منگ رب تو دے یار دینا ہاں جو ڈھان تو پہلے دے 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 بھاویں نیت نماز قیام چ منگ او بہن تو پہلے دے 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 مقسوم نسیم مسافر دا اندے رہن تو پہلے دے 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 کوئی جتھے ہے عامر رزق کو خدا دی لہن تو پہلے دے دے سبحان اللہ اگر پکھی کو دیکھو نا سی پکھی کو جرے وہ گھروں نکل دے گھونسلے چ نکل دے خالی ہوں دے مگر جو ہی مغرب تھیندی ہے لوٹ آندے والاں دے اپنے بالے والے پاسے اپنے گھر والے پاسے اگر نہیں آندا تو انسان نہیں آندا رات کو ڈیوٹی کریں دا ودے ڈی کو ڈیوٹی کریں دا ودے مگر دارالعلوم نہیں بھریندا اگر لاکھے تا او کروڑ منگ دے کروڑے تا 2 کروڑ منگ دے اگر 2 ہے تو 2 منگ دے قرآن نے کیا فرمایا ان الانسان خلق ہلوا اے انسان رب نے تے کو حریص بنائے اگر حریص 2 قسم دا ہے ایک مال دا حریص ہے ایک علم دا حریص ہے جرا علم دا حریص ہے سمجھ آ دیئے او مزید ودنا چاہ دے جرا مال دا حریص ہے وہ اپنے واسطے عذاب کٹھا پیا کریں دے اپنے واسطے جرا مال پیا بنے دے کیا خبر اولاد نیک بنے نہ بنے عبادت کرے نہ کرے عیش و عشرت کرے گل تو ہوندے پہ گئی جائے کٹھا کر کے دیتے عیش و عشرت دیتی ہے مال و متا کٹھا کر کے دیتے اور ہوندی مرضی ہے جیوے لاوے جتھا لاوے جہاں کچھ لاوے نہ کوئی پہنچ سکتے نہ کوئی سوال کر سکتے